ہمارے بڑے ہی پیارے مہمان حضرت مولانا طیب طاہر صاحب وہ تشریف لائیں اور اپنے مخصوص انداز میں آپ کے سامنے گفتگو فرمائیں۔ مولانا طیب طاہر صاحب۔ الحمدللہ لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب ترضى صل وسلم عليه۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس کے واسطے جو کل کائنات دا خالق مالک رازق اور داتا ہے۔ مختصر جامع حمد و ثنا تو بعد ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں جناب محمد رسول اللہ، پھر محبت نہ درود پڑھے آجے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی دے واسطے۔ حضرات وقت قلیل ہے، مختصر ملاقات دے اندر چند گزارشات کر کے اجازت چاہوں گا۔ بڑے ہی مبارک دے مستحق نے قرہ حضرات اور عزت مائی باپ عطا الرحمان پنجابی صاحب، دعا کرو اللہ انہاں دے علم عمل زندگی دے اندر برکتاں اور رحمتاں دا نزول فرمائے۔ کج کے کہہ دیو آمین، سرا محبت اور تہاڈا شوق بڑھان واسطے، تانوں باشعار کرن واسطے چند اشعار تاکہ ہوشیار ہو کے گفتگو سنو، اور دعا بھی ہے، دعا کرو کہ اللہ بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما دے۔ اللہ جڑے نہیں گئے اللہ نصیب کر دے، اللہ جڑے گئے نے بار بار نصیب فرما دے۔ دعا میں کرنی ہے، آمین دی آواز ایویں ہی آنی چاہیے۔ مبارک گھڑیاں نے شاید اللہ عید تے تیسرے دن ہی سانو سارے اوتھے جمع فرما دے۔ کوئی ایسا کرم کما مولا، پڑھیے ایک تے لکھ بنا مولا۔ کوئی ایسا کرم کما مولا،
پڑھیے ایک تے لکھ بنا مولا ویزے لے کے خلیل دے ڈیرے تے لوکی جاندے نے چار چھپیرے دے بابا نقشے نہیں ہوتے صبح سویرے دے کدی ساڑی بھی فلیٹ اڑا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھیے ایک تے لکھ بنا مولا ایڈیو پیپسی کولے کس کم دے منگیے ٹوٹیاں کولر زمزم دے ایڈیو پیپسی کولے کس کم دے منگیے ٹوٹیاں کولر زمزم دے ساڑی اکھان دے ہلجو تاں تھم دے جے سانو بھی حرم پوڑیاں چڑھا مولا اے مسجد نبوی دے مینارے نے تیری رحمتاں بازو کھلارے نے اے جتھے جگہ ملیاں تیرے پیارے نو اے جتھے جگہ ملیاں تیرے سہارے نو اوتھے کملیاں وانگ روا مولا آئیے کائنات دے لوگوں آج دی ملاقات دا سبق اللہ رب العالمین دی کتاب دنیا تے آئیے نا اللہ دے کتاب دے نال جیڑا بندہ جڑ جائے اللہ دے دنیا اور آخرت دے اندر نصیب جگہ دے نے اور صاحب قرآن دا قرآن نال پیار کنا اور دنیا والے نبی دے پروانے نے قرآن نال پیار کر کے دکھا دیتا اور پیار تے محبت دیاں وجہ نے اللہ نے قیامت تک نامی روشن کر دیتے نے اور اللہ دا قرآن صحابہ دی شان آؤ ذرا قرآن دیاں چڑیاں لا دیاں اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا پھر کہہ دیو قرآن دا ہور مقام ہے محبت قرآن دی وجہ نال اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہم اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ رب العالمین نے صحابہ دا مقام بیان کیتا آؤ نا میں دساں صحابہ دی محبت آمینہ دے در یتیم تشریف فرمانے ادھروں سیدہ اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ میرے محبوب دے کول تشریف لے آئیاں نے اللہ دے پاک نبی فرماندے نے پیاری عائشہ بڑی دیر لگا دیتی ہے آندیاں نے محبوب سونیاں میں تواڈے والی آ رہی سی میرے کنا وچ قرآن دیاں آوازاں آ گئیاں نے میرے قدم اگے اٹھی نہیں سکے سونیاں قرآن انی خوبصورت آواز اندر پڑھیا جا رہا سی اللہ دے پاک نبی نے اما عائشہ دی گل سنی تے میرے محبوب بھی تڑپ جاندے
نے میرے پاک نبی مسجد نبوی اندر پہنچے پتہ چلیا میرے پیغمبر دا دیوانہ حضرت سالم رضی اللہ تعالی عنہ قرآن دیاں تلاوتاں فرما رہے ہیں آمینہ دے لال قرآن سن دے جا رہے ہیں آنسو بہان دے جا رہے ہیں میں صدقے میں قربان جاواں میرے پیغمبر نے قرآن سماعت فرمایا عرشاں والے رب وال نگاواں اٹھا لیاں ہاتھ چوک کے دعاواں کیتیاں نے نالے رب العالمین دا شکر ادا کیتا ہے اللہ تیرا شکر ہے تم مینوں انی خوبصورت آواز نال پڑھنے والے متی عطا کر دیتے نے یار اپنا تعلق بھی قرآن نال جوڑ لے نبی دا فخر بن جائیں گا پیغمبر دا فخر بن جائیں گا اور میں کیوں نہ ترجمہ کردہ جاواں اور قرآن پڑھنے والے واسطے حدیثاں نے ایک حرف پڑھے 10 نیکیاں نے پر پیران دے تھلے فرشتے بچھان دے نے میں ساریاں حدیثاں دا نچوڑ اینا چند اشعار دے اندر کر دیاں او یاری نال قرآن دے لالے تون او یاری نال قرآن دے لالے تون اپنے ستے ہوئے نصیب جگا لے تون دن رات قرآن پڑھیا کر فیصلہ بادیا دن رات قرآن پڑھیا کر راضی رب رحمان کریا کر اور جنتی درجیاں اوپر چڑھیا کر پڑھ قرآن تے درجے پالے تم او کہہ دیو او قرآن والے بیٹھے ہو پھر خاموش ہو او ایک حرف پڑھیں پڑھائیں گا 10 نیکیاں رب تو پائیں گا وچ جنتیاں لکھیا جائیں گا پر قرآن تے درجے پالے تو آئیے جو پڑھن قرآن نو جاندے نے اگے پج پج فرشتے آندے نے پر پیراں ہیٹھ بچھاندے نے اینا پراؤں تے قدم ٹکا لے تون اور شہر رمضان الذی انزل فیہ القرآن ایتھے ہی بس نہیں میں تینوں اگے لے چلانا میرے پاک پیغمبر علیہ السلام دے نال چند صحابہ میرے نبی دے نال ہم سفر بنے اے سفر دا دورانی آئے توجہ میرے وال کر گل سمجھا داواں سفر دے اندر رات دیاں تاریخیاں گئیاں نے اے پچھلی رات دا ویلائی میرے پیغمبر دا دیوانہ تے مستانہ حضرت ابو موسیٰ اشعری کہہ دیو رضی اللہ تعالی عنہ پچھلی رات دا ویلئی جس ویلے اللہ پہلے آسمان تے آکے اپنیاں رحمتان دے بازو کھلار دیندے نے تیریاں میریاں رات دیاں مصروفیتاں اسی سوشل میڈیا تے اپنی رات گزار دین والے میں صدقے جاؤں اللہ نے پاک نبی نے اپنے صحابہ دیاں تربیتاں فرمائیاں نبی دا پروانہ ہے
رات دا ویلے ہاتھ بن لینے تے قرآن پڑھنا شروع کر دیتا ہے اور دعا کریا کر اللہ رات دے ویلے قرآن دیاں تلاوتاں نصیب فرما دے اور صاحب دل بھی تڑپ اٹھے آئے آندہ واوا لذتی رات قیام اندر واوا کوٹنی پاک کلام اندر واوا نشینی اس جام اندر ایک ساکی دے پیاس بجانے نو وا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی دعا کر اللہ پچھلی رات دا جاگنا نصیب فرما دے وا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی او پیارے رب دے اگے رونے دی وا صدقے اس روانے نو او سر ڈگ دائے جدوں زمین اتے پوے کسر جا عرش برین اتے لکھ لین فرشتے مبین اتے تیری پاک جبین جھکانے نو ربا دے دیدار دیوانے نو بد خیر ملنگ مستانے نو شہر رمضان الذی انزل فیہ القرآن نبی دا پروانہ ادھی رات دا ویلے ہاتھ بننے نے قرآن دیاں تلاوتاں کر رہے نے اللہ دے پاک نبی سماعت فرما رہے نے میرے نبی نے حضرت ابو موسیٰ اشعری دا قرآن سنیا آمینہ دے لال دا چہرہی مسکراہٹ دے نال سج جاندہ ہے جس وقت تلاوتاں ختم ہوئیاں آپ نے فرمایا اے موسیٰ پیاریا اللہ نے تینوں حضرت داؤد علیہ السلام دی آواز وچوں چند اللہ نے تینوں ملکہ عطا فرمایا پیارے داؤد زبور دیاں تلاوتاں کر دے پتھر بھی تسبیحات بیان کر دے اے پرواز کر دے پرندے بھی رک کے اللہ دیاں حمداں تے تسبیحاں بیان کر دے اے فیصلہ پا دیا اج غور کرنا تیریاں میریاں قرآن دے نال کنیاں ملاقاتاں نے اج روز کنی وری موبائل کھول کے ایتے سوشل میڈیا نال ملاقاتاں کرنا ہے پر سوچی نا مسلمان دا بیٹا ہو کے امت محمدیہ دے اندر پیدا ہون والا اپنے آپنوں توحید پرست کہلانے والے اے نہ ہوئے قرآن نو تو پچھے چھڑ جائیں اللہ تیرے کول نعمتیں کھولوے جا فلسطین دے جا کے حالات وے اے نہ ظالمہ نے قرآن پڑھنا دور دی گل قرآن سننا بھی گوارا نہیں کیتا آئیے لوگو اللہ دا قرآن آندہ وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُمْ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ قرآن
نو چھڑو گے اللہ عذاباں وچوں پہلا عذاب فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا اور مسلمانہ کیوں ذلت تیرا مقدر بن گئی اور مسلمانہ در در تے کیوں ذلیل و خوار ہو گیا اے قرآن نو چھڑیائی ذلت مقدر بن گئی مصائب تے پریشانیاں دا شکار بن گیا آجا اجے بھی ویلئی اجے بھی چند سا باقی نے اجے بھی چند کڑیاں باقی نے اپنے رب وال رجوع کر لے اے ویکھے نا تیرے تے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک نبی نو قرآن نال کنا پیار اللہ دے نبی آرام فرما رہے نے راویہ سیدہ اما عائشہ رضی اللہ تعالی عنہا نے اندیاں نے میں ویکھیا میرے نبی بیدار ہوئے تے مسکران لگ پے نے میں کیا سونے آج عجیبی منظر ویکھے نے آج سوتیوں بیدار ہوئے ہو تے چہرہ کھل کھلا اٹھیا اللہ دے پاک نبی فرماندے نے عائشہ پیاری ہے آج میں ویکھے ہے اللہ نے منو جنتاں وکھائیاں نے ایک جنت دے وچوں بڑی خوبصورت آواز دے نال کوئی قرآن پیا پڑھدا سی اے قرآن دیاں آوازاں سنیاں میں محمد دے کلیجے ٹھنڈ پہ گئی آج تیری میری روح دا غزاں آج تیری میری روح دی تشکیل آج گانے بن کے رہ گئے پروانیاں کتے روح دی غزاں اللہ دا قرآن بنا لے اللہ عزتاں نال نوازے مثال تیرے سامنے پنجابی صاحب بیٹھے نے خطیب کو لو ٹائم لینا ہوئے شرط رکھ دینے یار قرآن بوتا پڑھی ساڑی روح دی غذائی اللہ نے قرآن بنایا دعا کرو اللہ قرآن دی محبت دی وجہ نالی اللہ پنجابی صاحب نو دنیا آخرت دیاں کامیابیاں عطا فرما دے اور آؤ قرآن دی وجہ نال عزت ہے قرآن نو پڑھیاں عزت ہے قرآن نو منیاں عزت ہے قرآن تے عمل کیتیاں عزت ہے وہ اتھے ہی بس نہیں قرآن دے نسخے نال پیار بھی کرنا ہے کتے قرآن دی تلاوت بھی کریا کر قرآن دی تلاوت کرن والے کاریاں نال پیار کر رب کبریا دی قسم اٹھا کے آنا اور جتے کل قیامت دا دن ہوئے گا اللہ دے فرشتے ہونگے اللہ دے پیغمبر ہونگے اوتھے کاری قرآن ہونگے اور نال قرآن نال پیار کرن والے اینا کاریاں نال پیار کرن والے تسی بھی شامل ہو گے کہو انشاءاللہ نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ شان قرآن اور تیرے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے حضرت اماں جی عائشہ نو فرمایا اے پیاری عائشہ میں جنت دے وچوں قرآن سنن دیاں قرآن پڑھن دیاں آوازاں سنیاں نے میرے کلیجے ٹھنڈ پہ گئی اماں جی فرمان لگیاں اے پیارے نبی جی دسو نا کیڑا ایڈے نصیباں والا کیڑا ایڈے پاگاں والا کیڑا ایڈے مقدراں والا جیڑا اللہ دیاں جنتاں وچ بیٹھ کے قرآن پڑھی جاندا ہے آملہ دے لال فرماندے نے عائشہ تو جاننی ہے میں اپنی مرضی نال نہیں بول سکدا پیارے جبریل آن گے میں پوچھ کے دساں گا کیونکہ رب دا قرآن آندہ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا
ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی۔ اللہ دیاں ویاں دیاں نے میرے پاک نبی بول دینے صبح دا ویلے رات اماں جی دی بھی بڑی بے چینی نال گزری ادھروں پیارے جبریل آئے نے آکے آمدے نے محبوب سونیاں جی دیاں آوازاں رات نو جنت اندر سنیاں جے او جنت دے اندر قرآن نہیں پڑھ دا بلکہ قرآن زمین تے پڑھ دا ہے۔ اللہ نو او دی ادا انی پسند آئی ہے او دے قرآن پڑھن دیاں آوازاں جنت وچ سنا دیتیاں نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے پاک نبی اور تعجب دے اندر اے جبریل پیارے مینوں دسے نا والا کیڑا نصیب والا ہے، مینوں دسے نا کیڑا مقدر والا ہے۔ اللہ دے پاک نبی جی او تہاڈا دیوانہ او تہاڈا پروانہ تہاڈا صحابی حضرت نعمان بن حارثہ نے رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر نے اپنے شاگرد دا نام سنیا، اپنے صحابی دا نام سنیا، میرے پیغمبر دیاں اکھاں وچوں آنسواں دیاں لڑیاں لگ جاندیاں نے۔ میرے نبی نو پرانی گل بھی یاد آ گئی، ایک ویلا سی اپنی لگت جگر نو نکاح دیتا، اللہ دے پاک نبی اداس اداس رہن لگ پہ۔ نعمان بن حارثہ آ کے آمدے نے اللہ دے نبی جی بڑے اداس اداس لگ دے ہو آمدے نے آج ختیجہ بھی کر نظر نہیں آندی، ایک بیٹی سی او دا نکاح کر دیتا کر ویلا ہو گیا ہے، بیٹی دی محبت نے تڑپا دیتا ہے، بیٹی دی جدائی نے تڑپا دیتا ہے۔ اور بیٹیاں والے بیٹھے ہو جان دے ہو نا، بیٹیاں دے صدمے ماں پہ انہوں تڑپا دیا کر دینے۔ اللہ دے نبی جی اے نعمان بن حارثہ آمدے نے میرے کنئی مکان مدینے دے اندر سونیوں چیرے مقام تے جنت دے اندر خاتون جنت دی سردار ہاتھ رکھے گی او مکان میں او دے نام لا دیاں گا۔ اللہ دے تکبیر عظمت قرآن شان صحابہ۔ اور آئیے نا میرے پاک نبی نو پتا چلیا اے میرا نعمان بن حارثہ قریب بلایا، میرے پیغمبر نے سینے نہ لگا کے آنسو بہائے نے۔ نعمان تیرے مقدر دے کیا کہنے، اے نعمان تیری قسمت دے کیا کہنے۔ اور میرے پاک نبی نے ہاتھ اٹھا کے اس نعمان واسطے اپنے شاگرد واسطے دعاواں کیتیاں نے۔ یار میرا عقیدہ اور یقین ہے آج بھی کوئی قرآن پڑھے گا، آج بھی قرآن نال پیار کرے گا، نبی دی دعاواں دا مستحق بن جائے گا۔ اور قرآن زمین تے پڑھ دینے محبت عرش برین تے رب العالمین کر رہے نے۔ اور توجہ آخری باتاں توجہ فرمانا، اور غور کرنا توجہ فرمانے۔ اور کیڑی باتیں فرمایا نعمان پیارے مینوں دسے نا کیڑے کیڑے عمل کرنا ہے۔ او فیصلہ بادیاں عائشہ مسجد دے اندر آن والے غور کرنا، نبی دے صحابی نے دسیا اے نسخہ پلے بن کے لے جانا،
آندے نے اس دن دی آغاز صبح ہندی نہیں ایس نعمان بن حارثہ دی جب تک اللہ دے قرآن دیاں تلاوتاں نہ کر لواں آج قرآن نو اپنی زبان دی زینت بنا اللہ دی قسم آج بھی وہی رب پڑھے گا زمین تے اللہ تیریاں آوازاں عرش برین تے سنا دین گے اور آئیے نہ لوگو میرے پاک پیغمبر علیہ السلام دے کول حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آمدے نے محبوب سونے مینوں نصیحتاں فرما دیا اللہ دے پاک نبی نے فرمایا ابو ہریرہ قرآن پڑھیا کر قرآن پڑھایا کر قرآن سکھیا کر قرآن سکھایا کر قرآن سمجھیا کر قرآن سمجھایا کر سونیا ملے گا کی فرمایا ابو ہریرہ اگر قرآن پڑھ دیاں پڑھان دیاں موت آ گئی پھر تیری قبر تے میاں سوچنا آج لکھاں روپے خرچ کر دینا میرے ابو واسطے دعا کر دیو میری امی واسطے دعا کر دیو میرے پاک نبی نے فرمایا جیڑا بندہ قرآن نال پیار پا لیندا ہے صبح شام قرآن دیاں تلاوتاں کردا ہے اور کیڑی زبان تو نکلے الفاظ اللہ دی قسم چیدے اندر شک شبے دی گنجائش نہیں ہو سکتی اور تذکرہ کردن اور جدے لبان دے اتے رب بول دائے اور جدے لبان دے اتے رب بول دائے سونا رحمتان دے موتی رول دائے اور جدہ بولنا رب دا قرآن آیا کائنات دا بن کے امام آیا اور جدے حسن دی جگ وچ تم پہ گئی او نبیان دا بن کے سلطان آیا اج مان کرنا ہے مینوں اللہ نے جوانیاں دتیاں نے اج مان کرنا ہے اللہ نے جوان پتراں دی فوج دتی ہے میں صدقے جاواں او جدے حسن تے رب بھی ناز کرے او جدے حسن دے رب بھی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے یاسین مزمل دے سونا رب تو پالک بتے شان آیا کائنات دا بن کے امام آیا اور میں آخری بات کہہ کے اجازت چاہاں علماء تشریف لے آ چکے نے اللہ انہاں دی سرداری ساڑھے سرت قائم اور دائم فرمائے آئیے لوگوں اللہ دا شکر ادا کریا کرو اللہ نے قرآن جیسی دولت نصیب فرمائی آمینہ دے لال جیسے رہبر و رہنما اللہ نے عطا فرمائے اور شکر کیویں ادا کرنا ہے رب اگے سجدے پہ پہ کے رب اگے سجدے پہ پہ کے اللہ دے در تے کے الحمدللہ کہہ کے کر صفت سنائی اللہ دی کر شکر ادائی ایویں نہیں محبت نال پڑھو جدا یقین ہے یقین نال پڑھے آجے کر صفت سنائی اللہ دی کر ادائی
اللہ دی او من مرضی دا مالک جے ہر ایک شیدہ خالق جے اے عقیدہ عقیدہ او اللہ ہی سب دا رازق جے اے کل خدائی اے کل خدائی اے کل خدائی اللہ دی کر شکر ادائی اللہ دی او حکم چلاون والا جے ہر شینو بناون والا جے او ہر ایک نو عطاون والا جے اے بادشاہی بولو ٹلے تھک گئے ہو اجے تے ماشاءاللہ جماعت بیٹی ہمت کرو اے بادشاہی اللہ دی کر شکر ادائی اللہ دی کیا خوب بناندہ شکلاں جے کوئی مار نہیں سکتا نکلاں جے او دماغ وچ پاندہ عقلاں جے ہر چیز عطائی ہر چیز عطائی اے گواہی مل لئیے اللہ دے حضور گواہی پہ جانے مل کے ہر چیز عطائی کر شکر ادائی او کوئی جھوٹیاں گلاں کر دینے جی بابے بھی چولیاں پر دینے ساڑھے ڈبے بیڑے تر دینے کیویں قدر پلائی کیویں قدر پلائی اللہ دی آخری جملہ کمال دا اے رحمت ذوالجلال میاں اے رحمت ذوالجلال میاں دیتی عقل سوچ بسار میاں نہیں میرا کوئی کمال میاں اے رحمت ہے بائی اللہ دی کر شکر ادائی اللہ دے کولو دعا ہے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے اللہ قرآن نال سچی محبت نصیب فرمائے وقت قلیل سی انشاءاللہ پھر ملاقات ہوئی لمبی گفتگو ہوئے گی اور ایسے موضوع تے انشاءاللہ پھول بکھیریں گے اللہ ساڑی اج دی ملاقات ذریعہ نجات بنائے میں مشکور ہاں عطا الرحمان پنجابی صاحب جناب فضیلت الشیخ محترم عبدالرؤوف عاصم صاحب حفظہ اللہ تعالی اللہ انہ دی زندگی علم عمل دے اندر برکت عطا فرمائے اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المؤمنین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ